جی السلام علیکم دوستو، میں اج سخت گرمی دے وچ ایس ٹائم کھڑا ہاں باہر کھیتاں دے وچ، اور ایس سخت گرمی دے وچ کھڑے ہون دی اک خاص وجہ ہے، اور اوہ وجہ ایہہ ہے کہ میں اج تہانوں دکھا رہیا ہاں کہ پنڈ دے وچ جیہڑا نہری پانی دی جیہڑی واری لائی جاندی ہے، اوہ واری کیویں ہوندی ہے، کیویں پانی لگدا ہے۔ سو ایس ٹائم اک زمیندار توں دوسرے زمیندار دا اوہ نکا بدلنا ہے۔ تے نہری پانی دے بارے جی تھوڑی جیہی کمپلینٹ کر رہے نیں، نال کجھ زمیندار آ گئے نیں، اوہ آکھدے نیں بھئی نہری پانی تاں بالکل ختم ہی ہوندا جا رہیا ہے۔ تے ایہدے تے تاں بعد وچ گل کراں گے جی، پہلے فی الحال تہانوں دکھانے آں کہ نہری پانی کیویں لگدا ہے تے کیویں کیویں ہوندا ہے۔ جی دوستو، ساڈے نال ایس ٹائم ہن زمیندار جواد وٹو صاحب۔ جواد وٹو صاحب سٹوڈنٹ وی ہن، لیکن جدوں چھٹیاں ہوندیاں ہن تے اودوں فیر ایہہ پنڈ آ کے اپنے زمیندارے دا جیہڑا باپ دادے دا کم ہے، اس نال وی جڑدے ہن۔ تے جواد صاحب، تسی نہر دی واری لائی ہوئی اج؟ ہاں جی، نہر دی واری چلدی میری فصلاں نوں۔ اچھا۔ تے صبح دی چلی ہوئی ہے جی۔ ہاں۔ تقریباً کوئی 10، 11 وجے دی۔ اچھا۔ تے پانی دی صورتحال ایہہ ہے بھئی تسی ویکھ رہے ہو۔ پانی تے جی وکھانے آں۔ لو جی، پانی تہانوں وکھا دئیے۔ ایہہ پانی ہے جی، کوئی ایہدے تے گلہ کر رہے نیں کہ پانی نہر دا ساڈے کول ہے ہی نہیں۔ جی، ٹائلاں تے آن پئے نیں تے پانی سانوں بالکل ہی تھوڑا ملدا ہے۔ کجھ جیہڑا ملدا ہے، اوہدے چ وی رستے چ پتہ نہیں کدھر پانی جاندا ہے۔ ہاں۔ ساڈے کول بالکل تھوڑا پانی آ رہیا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ایشو تے ہے جی، لیکن ایشو توں ہٹ تے اسی صرف ایس ٹائم وکھانا چاہنے آں بھئی کیویں نہر دی واری لگی ہوئی ہوندی ہے اور اس توں بعد فیر اگلا زمیندار آندا ہے، اوہ فیر اپنے ٹائم تے آئے گا، اوہ لائے گا۔ سو آؤ چلدے آں جی اگلے زمیندار دے کول۔ اگلا زمیندار جی احمد دین، جیہڑے سانوں چاچا احمد دین وی اسی سدنے آں تے بھائی احمد دین وی سدنے آں، سارا کجھ ایہناں نوں سد سد لئی دا۔ ہاں جی، تسی اتوں پانی بنھنا ہے جی؟ اسی جی اتوں پانی بنھنا ہے۔ تے اچا تھوڑا جیہا بولسو۔ او جی، ہن پانی بنھنا ہے تے اتوں پتہ نہیں اپڑدا نکال کے آئے، پھکا پانی دا ہے، کدے ساڈا نکال اپڑسی کھپ کے۔ چنگا وی زمینداراں نال رولا ہے۔ 3 کلے کھالا وڈا کڈھا ہے تے ہالی توڑی ساڈا کھالا کڈھیا تاں پانی دا پتہ نہیں وی لگنا ہے یا نہیں۔ پتہ نہیں اپڑدا وی ہے کہ نہیں اپڑدا۔ تے کتنا پانی ہے 1 کلے دا تہاڈے کول؟ پانی ہے ادھا گھنٹہ۔ ادھا گھنٹہ بس؟ ہاں۔ ایہہ پانی جیہڑا ایہہ چل رہیا، ایہہ ادھا گھنٹہ 1 کلے دا ہے۔ ایہہ سرکار نے تہانوں نہر دا پانی دتا ہویا ہے بھئی ایہدے نال تسی واہی اپنی پکاؤ۔ ہاں، واہی پکاؤ، ایہدے نال تے دواڑا نہیں بجدا۔ لے بھئی اخیر ہوئی کھلوتی تے حد ہے۔ ہاں جی، نال زمیندار اقبال وٹو صاحب کھڑے نیں، لالا اقبال وی اسی ایہناں نوں بولنے آں ایتھے۔ تے اپنے مسئلے زمیندارے توں ایہہ تہاڈے سامنے اگے لیاندے رہندے نیں۔ کوئی نہیں، اسی سویرے آدھی واری لائی اے۔ اچھا۔ 4 گھنٹے واری اے تے 4 کنالی ہوئی۔ واہ، واہ، واہ۔ ہے ہی کوئی نہیں۔ تے اوہ 4 گھنٹے واری، اوہ 8 کلیاں دی تہاڈی جیہڑی ہے، اوہ واری تسی صرف 4 کنال تے لائی۔ 4 کنال تے۔ باقی فیر کی کرنا نے؟ کی کرنا، باقی ٹیوب ویل نال پینے، نہراں جیہڑا ہے ٹیوب ویل نال۔ ڈیزل ساڑدے ہو؟ ڈیزل ساڑنے۔ تے گورنمنٹ کس چیز دا تہاڈے توں بیعانہ، کس چیز دا لیندی؟ بیعانہ لیندی اے ایس پانی دا جیہڑا چلدا پیا۔ لو جی، اک واری ہور تہانوں دکھا دئیے، بار بار شکوہ کر رہے نیں کہ ایہہ پانی ہے، ایہہ نہر دا پانی ہے۔ ہاں۔ اور ایہہ ویکھ لو جی، ایہہ نہر دا پانی، ایہدے تے بیعانے وی تے سارا کجھ گورنمنٹ لیندی ہے۔ اور نہر دے پانی ول خیال کرنا چاہیدا ہے۔ لیکن ساڈا اج دا مقصد ایہہ ہے کہ واری کیویں لائی دی، کیویں ہوندا ہے، اوہ تہانوں دکھانا ہے۔ ہن اگے کیویں پانی بجھنا ہے، اوہدے وچ اجے کوئی ہن 15 کو منٹ، لیکن ایس ٹائم سارے زمیندار کھڑے نیں۔ ایہہ زمیندار کھڑے نیں کہ ایہناں نے ٹائم دیکھ کے اگے بنا دینا ہے۔ اوہ زمیندار بیٹھے نیں کہ اوہناں نے ٹائم اپنا ویکھ کے تے اوہ پانی بنھ لینا ہے۔ ایہہ اک ہور اوہناں دا جیہڑا سپورٹ کرن والا اک زمیندار ایدھر وی آ گیا ہے۔ چاچے آمے دا منڈا ہے تے بھائی آمے دا منڈا ہے۔ ایہنے ہن پانی اوہناں نوں بنانا ہے تے پانی اگے اوہ ہے وی اوہناں دے دو ٹپے رکھے جان تے پانی پورا ہے۔ تے باقی تہانوں وکھانے آں وی پانی کیویں بندا ہے۔ لو جی، پانی دا ہو گیا ٹائم، اگلے وارا بندی شروع ہو گئی۔ 15 منٹاں۔ جانا 6 کلومیٹر تے پانی، آہ پانی۔ ساڈی پروں 7 کلومیٹر تے لے جاؤ۔ بس کراں تے ہور آ جانا۔ لو جی، اس سائیڈ توں تے ایہناں نے چھڈ لیا، تے ہن ایہہ جیہڑا پانی اس سائیڈ تے جا رہیا، ایہناں نے بنھنا وی ہے، کیونکہ بنھن گے تے ایہناں ول پورا پانی جاسی، نہیں تے ایہہ ہے کہ فیر ادھا پانی ایہہ لائی رکھن، ادھا پچھلے لائی رکھن۔ اوہ پرے والے زمیندار اس وجہ توں اداس کھڑے نیں کہ پانی ہن بھج گیا۔ کیوں بھج گیا؟ ساڈے جٹ نیں۔ لو جی، ایہہ ہے پانی دی وارا بندی، جیہڑا پنڈاں دے وچ نہری پانی کیویں واری اک دوسرے توں اگے لایا جاندا۔ تے دیو اجازت، اس طرح دی ہور کوئی پنڈ توں، زراعت توں کوئی ویڈیو نظر آندی ہے تے تہانوں لازمی وکھانے آں پنجابی پرچار تے۔ اللہ بیلی جی۔